علی امام منس تو منم او کھلو جاؤ کہڑے مولا مشکل کو کہڑے تھی حضور تے غلام علی امام منس رولا نہیں سن حضور اسی تو اعلان کرنے پہ علی امام منس انہیں آخر اینی گل نہیں صدیق دی غلامی دی چیٹ ہے کئی تے منہ ٹلک جانا علی علی کرنے والے وہ میرا تے تو غلام ہوے گا چلو ٹھیک ہے پر دوجے آرڈر سن لے نہیں لیٹسٹ آرڈر ہو سکنا کی اگر صدیق اکبر نہ کوئی واسطہ ہے یہاں تے منہ ٹھلا کر کے کھلو جانا تے یار آخر سونے گواہ دیوا اگر دس تیرا گواہ کہڑا ہے میں آخنا جا پیرا کلانی نو پوچھ لا یا شیر ربانی نو پوچھ لا یا شرک پوریاں کو پوچھ لا یا حضرت کیشی والے پیرا کو پوچھ لا میں پکا نقش بندی مجددی ہوں انشاءاللہ بیڑا پار ہو جانا یہاں پہ گواہیاں لبنیاں نے کنوں لبھیے تو اتنے کام اصا ہی آنا انشاءاللہ تے ساڈے نال زور تو نہ رکھی پتر ساڈے کولوں کی لے لینے ہاں اتنے یاراں دا دماغ ہی نہیں چلیا جانا جنتی جو ہاں بہرحال عزیزان من مرض کرنا پیا سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دی آل نال محبت یہ مسلم اسلام دا سرٹیفکیٹ ہے یہ اہل بیت دی محبت دا سرٹیفکیٹ جڑا اسلام دی سند ہے کی ہے وہ اسلام دی اور یہ ہوتا ہی ہو سکتا ہے جڑا یزید نال یا یہ دوجے نال پیار کرے گا نہیں اہل بیت نال محبت اہل بیت ازواج مطہرات بھی نہیں اور دوستا آل میں منن والے ہوندے نہیں اس واسطے سرکار دے غلاماں نال جدا تعلق نہیں او دا کسے شے نال بھی کوئی تعلق نہیں اگر وہ نہ لڑے تو ایدوں اوتے لیندے پیا کیونکہ بعض لوگ ایسے بھی ہیں جڑا اللہ دا نام تے لیندے نے رب آندا اللہ دے نام تے لیندے نے پر ٹڈوں نہیں لیندے پیا یہ منافقت ادھر بھی ہو سکتا ہے عزیزان من پھر کیوں نہ انہوں دا نام لیا جائے مسلمان ہو کے انہوں دا نام کیوں نہ لیا جائے جنہ اسلام نو زندہ کیتا ہے جنہ اسلام نو زندہ کیتا ہے اسلام دے پرچم نو بلند کیتا ہے جنہ خاندان قربان کر دیتا ہے نانے دے دین واسطے دین اسلام واسطے اور جنہ دا پروگرام تے مشن ایسی ہے ہو شرط سی نانے دا دین رہ جائے اے ہو شرط سی نانے دا دین رہ جائے نانے دا دین رہ جائے نہ کرسی نہ اقتدار کا دے واسطے اے ہو شرط سی نانے دا دین رہ جائے نانے دا دین رہ جائے اے ہو شرط سی نانے دا دین رہ جائے او دی آن رہ جائے او دی شان رہ جائے لٹی جائے پویں چوک حسین دی اج پر نانے دا زندہ اسلام اے ہو شرط سی کوئی شرط نہیں کوئی اور اس بات دا مقصد نہیں سی قربانیاں دی وجہ اور کوئی نہیں ایکو مقصد سی اے ہو شرط سی نانے دا دین رہ جائے او دی آن رہ جائے او دی شان رہ جائے لٹی جائے پویں چوک حسین دی اج پر نانے دا زندہ اسلام اور نانا جان نے بھی شہزادے نال پیار کیتا ہے ایک دی پیشانی دوجے دا گلا پوچھیا عرض کیتی ابو جی اے کیوں ایسا پیار فرمایا اس واسطے حسین دا گلا چومنا وا اے گلا کٹا کے میرے دین دی لاج رکھ لے گا بولو میرے دین دی لاج رکھ لے گا امام علی مقام دے بچپن چ شہادت دیاں خبراں مشہور ہو گئیاں نے جبریل مٹی لیا کے دتی عرض کیتی یا رسول اللہ اے تہاڈا بچہ شہید ہو جائے گا تو شہادت دے ٹائم دا وقت آیا جنوں جبریل شہید آ کے جنہوں خدا شہید کہلوائے نبی شہید آ کے خدا شہید آ کے او دی شہادت شک کرنے والا مسلمان نہیں رہ سکتا شہادت ہوئے جڑی حق تے ہوئے معلوم ہویا امام حق تے سی یزید حق تے نہیں سی یزید دنیا دا کتا سی اے نبی دا نواسا سی تو عزیزان من امام علی مقام پھر وہ شہادت دا ویلا آیا دین دی لاج رکھن دا ویلا آیا اسلام نو حسین دے خون دی ضرورت پہ گئی وہ ویلا آ گیا امام علی مقام
امام عالی مقام جسلے چل پے نے حیدر کرار دے لال نو ادھروں خط آ رہے نے آقا تشریف لیاؤ اسی تواڈے باپ دے مرید ہاں تواڈے باپ دے مقتدی ہاں یا حسین اسی تواڈے منن والے ہاں تواڈے عقیدت مند ہاں ادھر خط آ رہے نے ادھر یزید جڑا مجبور کر رہا ہے امام انکار کر رہا ہے یزید اصرار کر رہا ہے امام انکار کردا پیا یزید کہندا حسین میرے ول ویکھ امام فرماندے نے یزید تو میرے ول ویکھ وہ کہندا طاقت میرے کولے وہ کہندا طاقت میرے کولے ہمت میرے کولے اسلحہ میرے کولے اقتدار میرے کولے پیسہ میرے کولے خزانے تے قبضہ میرا ہے فرمایا کیڑی گل کرنا ہے تیرا خزانے تے قبضہ میرا خدائی تے قبضہ تیرا اس حکومت تے قبضہ جنت دے جواناں دا سردار جنت تے میرا قبضہ اوے تو کیڑی طاقت تیرے کول نہیں حیدر کرار دی شجاعت میرے کولے ظلم تیرے کولے صبر میرے کولے تو اپنیاں نو آزما میں اپنیاں نسبتاں نو آزما بڑا سمجھایا مگر امام عالی مقام نے فرمایا نا لالچ فرمایا دنیا دے کتے کیدا لالچ دینا پیا ہر شے تے خدا دی خدائی وچ راج میرا ہے تو کون ہے جڑا مینوں لالچ دین والا ہے امام عالی مقام نے فرمایا ایسا نہیں ہو سکتا آخر کی ہویا امام عالی مقام نے سفر شروع کر دیتا امام عالی مقام نے جدو ویکھیا حالات بگڑ گئے نہیں حالات خراب ہو گئے نہیں اور آؤٹ آف کنٹرول اور مجبور ہو گئے نہیں کہ میں ہوں اتنے نہیں رہ سکاں گا نانے دے دین دی تبلیغ لازمی ہو گئی ہے آپ اٹھ کے فرمایا چلو ذرا نان سامان بن لو سامان اکٹھا ہو گیا فرمایا چلو ہوں نانا جان دے مزار تے حاضری دے لئیے سب خاندان والے گئے نہیں سرکاری مدینہ تے حاضری دیتی پھر حاضری دین تو بعد سیدۃ النساء دے مزارے پرنوار تے حاضری دیتی جناب فاطمہ الزہرا دے در دولت تے حاضری دیتی حاضری دے کے پھر سید گھر آئے نہیں فرمایا ہوں سارے اکٹھے ہو جاؤ سب اکٹھے تیار ہو آقا تیار فرمایا سارے ملو جناب سغرا نو عرض کیتی ابو جی کیوں فرمایا نہیں نال جاواں گی فرمایا نہیں بیٹا تو بیمار ہے تو ایتھے ٹھہرے جائے گی ایتھے ہی ٹھہریں گی اور دونوں میاں بیوی ٹھہرو گے جناب سغرا چھوٹی عمر دیاں نہیں سن جوان فرمایا دونوں میاں بیوی حسن مسنہ تے امام سیدہ سغرا اور امام حسن مسنہ دونوں میاں بیوی ٹھہرو گے میں تے کہنا بخار دا بہانہ سی عرض کیتی ابا جی کیوں فرمایا پترا تو نال گئی جے تسی نال دوویں ٹر گئے اے بیٹا حسن مسنہ اے بیٹی سغرا اگر تسی ٹر گئے غوث پاک ورگے لال کتھوں پیدا ہون گے کیا بات عزیزان من اس واسطے سیدہ سغرا نو چھوڑ کے آئے نہیں کلیاں نہیں دونوں میاں بیوی رہنی اور نہ آپ دی عمر چھوٹی سی آپ شادی شدہ سن جوان سن اور دونوں میاں بیوی اتنے ٹھہرے نے قطن چھوٹی عمر دیا نہیں عزیزاں نے من امام عالی مقام چل پے نہیں دلاسا دیتا عرض کیتا پھر ابو میرے بھائی جان جلدی ذرا مینوں بھیج دینا تاکہ ملاقات ہو جائے فرمایا بیٹی ان قریب انشاءاللہ ملاقات ہو جائے گی اور دوستا یہ دن جسلے بات ہو گئی ہے امام عالی مقام چل پے بچی نو دلاسا دیتا سیدہ باپ دے حکم دی تعمیل کر دی ہوئی بیٹھ گئی ادھر گھر بیٹھ گئی قافلہ چلدا چلدا مکے پہنچیا مکے تو پھر مکہ مکرمہ تو چلیا میدان چلدے چلدے نے جسلے میدان کربلا کوفے ول چل پیا راہ وچ جاندیاں ایک چٹیل میدان آیا پوچھیا کیڑی جائے جواب آیا میدان کربلا ہے فرمایا ڈیرے لا دیو ایہو میری آخری آرام گاہ ہے امام عالی مقام دے ڈھیرے لگ گئے نہیں اور دوستا جسلے صاحبان لگ گئے نہیں جسلے شامیانے لگ گئے نہیں اور جسلے خیمے سادات دے لگ گئے نہیں تو کی ہویا دوستا ادھر کوفیاں نے گھیرا پا لیا میدان دے اندر کربلا دے اندر گھیرا پا لیا نہر فرات تے پارا لگا دیتا اور 7 محرم والے دن میرے امام عالی مقام تے پانی بند ہو گیا اور دوستا 7 نو بھی پانی بند 8 نو بھی پانی بند ہے 9 نو بھی پانی بند ہے اور دوستا شہزادے تڑپ رہے نے حوض کوثر تقسیم کرنے والے اج خود پیاتے نہیں پر 3 دن دے تر آئے سید ہویاں سب دیاں خشک زباناں پھر بھی ود ود جانا دتیاں میرے گاہ دیاں شیر جواناں علی کا گھر بھی کیا گھر ہے کہ جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے ہر بچہ جڑا پانی دی پیاس نال تڑپ رہا وے مگر سوال کوئی نہیں کردا بلکہ ہاں میں تینوں عرض کر دیواں امام عالی مقام جسلے بیٹھے نے کل نو صبر دی تلقین کر رہے نے اور دوستا پھر کی ہویا اے رات جڑی گزشتہ ہے اے جڑی رات گزر گئی ہے رات والی رات اے آخری رات بہن تے بھائی دے کٹھیاں بیٹھ کے راز و نیاز دیاں گلاں اپنے باپ تے بیٹے دے کٹھے بیٹھ کے راز و نیاز دیاں گلاں اور دوستا میاں بیوی بیٹھ کے راز و آخری نصیحتاں پتر نو بٹھا
کے آخری نصیحتاں میرے امام نے کلے کلے دے خیمے وچ گئے نے سب نوں نصیحتاں دتیاں فرمایا ایسا خیمے والیو سن لو میرا امتحان ختم ہون والا ہے تہاڈا صبح شروع ہون والا ہے سیدادیو گھبرانا نہیں ڈولنا نہیں صبر دا دامن نہیں چھڈنا ان اللہ مع الصابرین نانے دی شریعت دا خیال رکھنا وے نانے دے دین دا خیال رکھنا ہے ویکھنا سراں تو وال نہ نکل جا سر دے وال ننگے نہ ہو جان پردے دا خیال رکھنا ہے ایتھے ایک میں بات عرض کر جاں کچھ لوگ تقریراں کی جی انہاں دے سروں پردے لے گئے کون کہتا ہے پردے اتر گئے اور اگر سیدۃ النساء کی صاحبزادی ہو اور پھر کہنا جی مشکاں بن لیتیاں گئیاں پیچھے باواں نوں مروڑ کے شرم کرو یہ کیسے بات کر رہے ہو اپنی زبان کو لگام دو ورنہ کھینچ دی جائے گی اور آل طہار حیدر کرار دی تھی ہوئے غیر محرم دا ہاتھ لگے خدا دی قسم آسمان ٹکڑے ہو کے زمین تے آ پیندا آپ واہ کی داد لینے کے لیے اپنے آپ کی داد لینے کے لیے اور اپنی قوم میں واہ بنانے کے لیے اور اپنی شو بنانے کے لیے اور اپنا کیا نام ہے اپنا اچھا خطیب ثابت کرنے کے لیے جھوٹ بولتے ہو آل طہار کی توہین کرتے ہو جی تاریخ فلاں تاریخ نے لکھا ہے لے جاؤ تاریخ کو ہم مسترد کرتے ہیں ایسی روایت کو جس میں آل رسول کی توہین ہو میں نہیں مانتا حیدر کرار دی تھی ہوئے غیر محرم دا ہاتھ لگے آسمان ٹکڑے ہو کے زمین تے آ پیندا زمین شک ہو جاندی او قیامت جدی آونی ہے جدا انتظار ہے خدا دی قسم اسے دن ہی قیامت برپا کر دیتی جاندی اس ماں دی تھی ہوئے جدا وال ننگا ہوئے سورج حیا دا مارا واپس پیچھے ٹر جائے خدا را سوچو ڈرو قیامت تو ڈرو خدا دے سامنے پیش ہون تو تے ڈرو امام عالی مقام دے سامنے جدو جاؤ گے کیڑا منہ لے کے جاؤ گے تو عزیزاں من میں ایسا تو نہیں کراں گا عزیزاں من توجہ فرمانا ذرا کیونکہ میں تو ایک میرا ایک معیار جو ہے میں تے کہنا مسلک دی توہین نہ ہوے توہین صحابہ نہ ہوے آل طہار دی توہین نہ ہوے ہاں او دے مطابق جڑی روایت ہوے تاریخ دی قبول کراں گا باقی سب نو مسترد کر دیاں گا نہ صحابہ رسول والی روایت مینوں قبول ہے نہ آل رسول دی توہین والی روایت مینوں قبول ہے مینوں قبول ہے جدے دونوں دا تقدس قائم رہے عظمت قائم رہے وقار قائم رہے چادراں لین وچ وقار نہیں عظمت نہیں توہین نہیں عزت نہیں اس واسطے مجھے یہ روایات قبول نہیں لے جاؤ ایسی روایات کو میں تو یہ کہوں گا کہ آل رسول کے سر کا بال بھی ننگا نہیں ہوا ہائے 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 نعرہ تکبیر اللہ اکبر رسالت حسینیت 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 یزیدیت یزیدیت حسینیت شہدائے کربلا شہدائے کربلا مظلوم کربلا مظلوم کربلا یزیدیت تو عزیزان من امام علی مقام نے فرمایا جس لئے رات دیدہ ویلے فرمایا بیٹا علی اکبر تمام نو علیحدہ علیحدہ سمجھا رہے نہیں فرمایا شہزادیو پردے دا خیال رکھنا ہے پردے دا خیال رکھنا ہے نبی پاک دی شریعت دا خیال رکھنا ہے ہائے وائے نہیں کرنا کوئی ایسا کم نہیں کرنا جس نال شریعت مصطفیٰ دی مخالفت ہو جائے کل نو سمجھا رہے نہیں اور نصیحتاں کر رہے نہیں اور وصیتاں کر رہے نہیں اور دوستا پھر جس لئے پچھلی رات دا ویلا ہویا میرے امام نے نفل نیت لے تیمم کر کے میرا امام مصلی تے کھڑا ہو گیا فرمایا بیٹا علی اکبر عرض کی ابو حضور حکم ہوئے فرمایا جاؤ ذرا میدان کربلا دا نقشہ ویکھ کے آؤ میدان کربلا دا نقشہ ویکھن واسطے گئے نے ایک با پردہ خاتون میدان کربلا نو صاف کر دیے پئی میدان کربلا نو صاف کر دیے اکھاں چوں آنسو نے جب آواز دیتا بی بی کون بی بی کون بی بی کون آواز ماریا جواب نہ دارت واپس آ گئے اور دوست آ کے ابو مصلی تے بیٹھے نے دست بستہ سلام عرض کیتی فرمایا او بیٹا نقشہ ویکھ آئیو جائزہ لائے میدان کربلا دا ابو جی لائے ہاں فرمایا بیٹا پھر کی پر ابو جی کا جی واقعہ پیش آیا ہے ایک مستور ایک عورت
जिन्हें बुरका पोश है वापरदा है चादर नूं अपनी जमीन अपनी चादर नाल ज़मीन करबला नूं साफ कर रही है, ज़मीन करबला नूं साफ कर रही है, नाले ज़ारो कतार रो रही है। आवाज दिता है जवाब नहीं आया, निगाह उत्ते नहीं उठाई। अबू जी मैं परेशान हो, कौन होवे? मेरे इमाम दी अखां चों आंसू आ गए ने। फरमाया पुत्र की पुछना, बैठ जा। अबू जी वजाहत करो, रोए क्यों? वाकया सुनाए। फरमाया बेटा तेरा अबू क्यों ना रोवे, ओ मेरी अम्मी फातिमा मैदान नूं साफ कर रही ने, मेरे बच्चों के जख्म च कोई कंकर ना चुभ जाए, कोई रोड़ा ना चुभ जाए। और दोस्ता जिसले और सुबह इमाम आली मुकाम दी और सैयदा इमाम आली मुकाम दा सारा खानदान ज़िबा होने वास्ते तैयारियां कर रहा है, उधर कूफी ज़िबा करने वास्ते तैयारियां कर रहे हैं। सैयदा ज़ैनब नूं लेटदियां एक ख्याल आउंदा पिया, सुबह मेरा वीर जुदा हो जाने, जे भाई जान अंज जाते नहीं सैयदा फिर अगे, जे अंज जाते नहीं सैयदा फिर अगे। फरमाया ज़ैनब अर्ज कीती भाईजान हुक्म होवे। फरमाया बैठ जाओ, हाली ते बड़े लंबे सफर ने, हमशीर तेरे बड़े लंबे सफर ने, बैठ जा आराम कर ले। अर्ज कीती भाईजान सुबह जुदा होने वाले हो, सुबह जुदा होने वाले हो, इस वास्ते मैं बार बार अपने वीर दा चेहरा वेख लेनी हाँ। सुबह ते कैफियत होनी है, खेती अली की कट गई और बस्ती उजड़ गई, खेती अली की कट गई और बस्ती उजड़ गई। मुसलमानों अज दा दिन ही सी, इस वेले कूफियां दे घरां च खुशियां हो रही सन। मेरे इमाम दी हमशीर खामियां विच बैठ के अपने वीर दी जुदाई विच रो रही सी। बस खेती अली की कट गई, बस्ती उजड़ गई, खेती अली की कट गई और बस्ती उजड़ गई, परदेश में हुसैन से ज़ैनब बिछड़ गई। ओ अजीजा ने मन फिर वेला आ गया 10 मुहर्रम की सुबह, ए जी सुबह गुजरी है, ये मुहर्रम का दिन है। और जिसले 10 मुहर्रम का सूरज तलू होया, 10 मुहर्रम का सूरज तलू होया, उधर तकदीर जी है मैदान करबला के अंदर ललकार रही है। बहन नू कह रही है वीर नू वेख ले, मां नू कह रही है बेटे नू वेख ले, बेटे नू कह रही है बच्चे नू वेख ले, एक दूजे के सिर ते पुकार रही है मिल लो, चंद घड़ियां ही कट्ठियां ने, हुणे जुदा हो चले हो। और दोस्ता फिर कुर्बानियां शुरू हो गई और कुर्बान हुए वारी वारी के बाद दीगरे सब कुर्बान ये के बाद दीगरे सब कुर्बान होंगे रहे। अली अकबर कुर्बान हो रहे ने, अली असगर कुर्बान हो रहे ने, ओनू मुहम्मद भी कुर्बान हो रहे हैं, अब्बास अलमदार दे बाजू कलम हो रहे हैं। एक तो बाद दूजा जा रहा है, दूसरे तो बाद तीसरा जा रहा है, तीजे तो बाद चौथा जा रहा है, जिसले जा रहे हैं एक तो बाद दूजा जा रहा है। पर क्या सैयदां दी शान सी, उस 3 दिन दे तरे आए सैयद होइयां सब दियां खुशक ज़बाना, फिर भी वध वध जाना दित्तियां मेरे गाह दियां शेर जवाना। और दोस्ता अब्बास दे बाजू कलम हो गए ने, हर लाश मेरा इमाम एक मरतबा उठा के ले आंदा है, मगर मेरे अलमदार दी लाश जिदे टुकड़े होए ने इमाम कई मरतबा जाके अपने वीर दा लाशा ले आंदा है, लटाया है। और दोस्ता इकट्ठे करके प्यार कर देने पे बाजू कलम होए ने, बाजू कलम होए ने। सादात दी खुदा दी कसम हौसले वेखो लोको, तुहानू इस्लाम दी कदरों कीमत दा पता नहीं। जे पुछना जे किसे सैयद नू पुछो और जिदा खानदान ज़िबा हो गया वे, जिन्हें बचड़े दे के दीन बचा लिया वे, सब ज़बा हो रहे नहीं। आखिर मेरे इमाम दा बेटा, आखिर शहजादा 18 साल दी उम्र शरीफ, 18 साल दी उम्र शरीफ है, अज वो तैयारी करन लगा है। इधर मैदान वजान दी ये तैयारी करदा है, उधर सैयदा सुगरा मदीने में इंतजार भी ओदे ही कर दियां ने पईयां। इधर वजीर शहीद होने वास्ते जा रहा है, उधर हमशीर इंतजार वीर दा कर रही है, इधर तकरीर कर रही है, उधर हमशीर कर रही है, ओनू अपना इंतजार है, ओनू अपना इंतजार है। ओ मदीने इधर पुकार रही है अकबर जल्दी आओ, टाइम हो गया वे, शहादत दो जल्दी आओ। उधर हमशीर उड़ीक रही है, आंधी है सब परदेसी वतनी आए वे, तू भी अकबर मोड़ मुहारा,
सब परदेसी वतनी आए वे तू भी अकबर मोड़ मुहारा आ जा मेरे अकबर वीरा तेनू मैं बैठी वाजा मारा आओ मेरा लाल छेती आ जाओ इधर सईदा उड़ीक दिए आखिर शहजादा तैयार हो गया वे शहजादा तैयार हो गया अपने अबू जान दी हजूर हाजिर होया अबू जान सलाम कबूल फरमाओ और मैनू इजाजत होवे फरमाया बेटा हैदर करार दा लाल इजाजत तो नहीं रोकदा पर बेटा तू क्यों तू मेरे नाना जान दा हम शक्ल है बेटा तू क्यों मेरे नाने दी तस्वीर चली जाए बेटा तू क्यों मेरे नाने दी तस्वीर चली जाएगी अबू दे कदम चुमे अर्ज कीती अबू जी इंज मेरा इमाम खड़ा है इंज शहजादा खड़ा है जदों आखे अबू जी दस्तबस्ता अर्ज करके कदमां ते शहजादा डिगा कदमां नूं बोसा दिता अबू जी जिदा हम शक्ल ओदे नां ते इजाजत मंगना फरमाया बेटिया मैं रोकिया ते नहीं पर बेटा तू क्यों मेरे नाने दी तस्वीर चली जाएगी मेरे इमाम ने जिसले इजाजत देती फिर अपने फुफू अम्मी कोल गए अर्ज कीता फुफू अम्मी जान सलाम अर्ज करना है आखिरी बार अपने बेटे नूं वेख लवो अपने प्यारे भतीजे नूं वेख लवो सैयदा ने भी प्यार किया जुल्फा नूं चुमिया फरमाया मैं भी हैदर करार दी धी हां जा पुत्रा पर मैनू अपने पुत्र नहीं याद रहने मेरा लाल मैनू अपने पुत्र नहीं याद रहने मैनू भुलनी नहीं तस्वीर तेरी ए मेरा लाल तेरा अखां दे अगे मेरी अखां दे अगे तेरी तस्वीर हमेशा रहेगी इस वास्ते जाओ मेरे लाल पर अली दी धीयां इजाजत देवांगी और जाओ बेटा मुजाहिदां दी तरफ जाके नाने दे दीन दा परचम बुलंद कर दो उधरों इजाजत लैके फिर अम्मी शहर बानो दे खैमे च गए जिसले गए ने जनाबे सईदा ने नन्ना जिहा अली असगर अपनी गोद च लटाया होया अखां चो आंसू ने पुत्र दी प्यास वेख के मां तड़पदी है पई अर्ज कीता अम्मी जान फरमाया बेटा अली अकबर आओ अर्ज कीता अम्मी जान इजाजत दे दो फरमाया बेटा तेरी अम्मी दी अमानत सै तू मेरा लाल तू क्यों ते मैं किते नू की तेरी अम्मी नू की दसांगी आओ मेरा लाल जा रहे हो फरमाया हाँ अर्ज कीता अम्मी जान जा रहा वां जनाबे सैयदा ने प्यार किया अलविदा कहता मैं तेरा मुख्तसर करना अलविदा कह दिता फिर आखिरी बार अपने वीर नू मिलन गए ने इमाम ज़ैनुल आबिदीन नू मिले ने प्यार किया दोनों भाई जिसले प्यार करके एक नू बिठा के फिर इमाम अली अकबर बाहर आए नन्नी जी सकीना ने पल्ला पकड़िया जनाबे अली अकबर दा इमाम अली अकबर दा पल्ला पकड़ लिया अर्ज कीती भाई जी सारियां नू मिल रहे हो मैं ते तानू याद ना रही सारियां नू मिल लिया जे फरमाया सकीना हाली तेनू मैं मिलने इस नाल ही से ख्याल है तेनू मिल लांगा उठा के सकीना नू नाल लाया सैयदा सकीना दा चेहरा अकदस जिसले अली अकबर दे कांधे ते आया वीर दी छाती नाल लगी मेरे सैयदा दी अखां चों नारा जारी हो गईयां एक गल याद आ गई फरमाया बेटी हाँ फरमाया नन्नी सकीना क्यों रो रही हैं की होया अर्ज कीती भाईजान एक मौका याद आ गया एक गल याद आ गई है फरमाया सकीना की अर्ज कीती भाईजान जदों मदीनेों टुरे सा जनाबे बाजी सूरा ने आख्या सी वीरा मैनू छेती लैन आ जाई बाजी उडीकदी होवेगी तुसी इधर चले हो सैयद दियां अखां चों नारां जारी हो गईयां भैन दी जुदाई याद आ गई है ओ शाला कोई परदेसी न थीवे ते शाला मरन नवीर किसे दे ते न होण न माणिया भैणा ओ जिस भैन दा वीर न कोई उसकी दुनिया तो लेना मेरे इमाम आली मुकाम दी बच्ची ने जिसले मौका याद कराया मेरे इमाम आली मुकाम दे बेटे दी अखां चों आंसू उबल पे आंसू निकल आए नारां जारी हो गईयां प्यार किया और सरकार इमाम आली मुकाम ने फरमाया बेटा की गल है अर्ज कीती अबू जी मैनू बाजी सूरा दी जुदाई याद आ गई है मैनू अपनी बाजी की जुदाई याद है कि इमाम आली मुकाम ने दिलासा दे के सवारी ते सवार कराया सवारी ते सवार करके अलविदा कह के हैदर करार दा पोता गया वासले जहन्नम हजार कूफियां नू कर दिता एक जालम अगे वधिया नेदा मारिया छाती ते आप चकरा के जमीन ते तशरीफ ले आए इन जिसले तशरीफ लाए ने रवायत मुस्लिम वेख के गए ते इमाम दे पुत्र दे लाशे दे टुकड़े हो गए दूजी गल नहीं हाली टुकड़े ने इमाम दे जिसमें तहचो हाली रूह परवाज नहीं सी कीता आप लेटे आवाज दी अबू जी बचाइयो मेरा इमाम जदों घोड़े तो मेरा इमाम जदों सवारी तो गिर गया है दोस्ता तो इमाम आली मुकाम दौड़े मेरा बेटा सवारी तो गिर गया वे सवारी तो जिसले गिर गए नहीं आके उठा के पुत्र तो गर्दो गुबार साफ की अपनी झोली दे विच लटाया जुल्फां नूं सवार के पुत्र दे चेहरे तो गर्दो गुबार साफ की फरमाया मेरा अली अकबर बेटा जरा अखां खोलते सही
18 ਸਾਲ ਦਾ ਪੁੱਤਰ ਬਾਪ ਦੀ ਝੋਲੀ ਵਿੱਚ ਪਿਆ ਹੋਇਆ ਹੈ। ਆਪਣੇ ਆਪ ਜਵਾਨ ਬੱਚਿਆਂ ਵੱਲ ਵੇਖ ਕੇ ਜਵਾਨ ਹੋਣ ਵਾਲਿਓ ਮੁਸਲਮਾਨੋ ਜ਼ਰਾ ਇਮਾਮ ਦੇ ਬੱਚੇ ਵੱਲ ਗੌਰ ਕਰੋ। 18 ਸਾਲ ਦਾ ਪੁੱਤਰ ਹੈ, ਗੋਦ ਵਿੱਚ ਪਾਇਆ ਹੋਇਆ ਵੇ। ਮੇਰਾ ਇਮਾਮ ਪਿਆਰ ਕਰਦਾ ਪਿਆ ਔਰ ਇਮਾਨ ਪਿਆਰ ਕਰਦਾ ਪਿਆ, ਜ਼ੁਲਫਾਂ ਨੂੰ ਸਵਾਰ ਕੇ ਆਂਦਾ ਪਿਆ, ਉਹ ਮੇਰਾ ਲਾਡਲਾ ਜ਼ਰਾ ਅਲੀ ਅਕਬਰ ਅੱਖਾਂ ਖੋਲ ਤੇ ਸਹੀ, मेरा लाल जरा उठ के अबू जान नू एक बारी बुलाओ ते सही। खुदा दी कसम लोगो इस्लाम सौखा नहीं फैलिया, इस्लाम दी बड़ी कदरों कीमत है। आले तहार दे घराने तो सदके जावा। आख्या बच्चा जरा अखा खोलो मेरे शहजादिया, प्यार करते ने पे। मगर दोस्त की होया गशी दी हालत है। आखिर इमाम आली मुकाम ने देर तो बाद अपने अबू दे चेहरे वाल वेख्या, इमाम अली अकबर ने अपने अबू दे चेहरे वाल वेख्या। फरमाया अबू, फरमाया बेटा पहचान दे। अर्ज की सर दे इशारे नाल अबू जान पहचान ना वा। फरमाया मेरा बेटा जरा जबान विचों बोल के दसो मैं कौन हाँ। मेरा बेटा जरा दसो मैं कौन हाँ, मैं कौन हाँ। सर दे इशारे नाल ते पहचान दो पे जरा एक बारी मुंह ते बोल। मेरे इमाम अली अकबर दियां अखां चो आंसू आ गए। फरमाया अर्ज कीती अबू जान तुसी मेरे वाल दे मोहतरम हो। फरमाया पुत्रा बोल ले हो मेरा बेटा, कोई आखिरी आरजू होवे, कोई आखिरी इल्तजा होवे। अबू जी इस मैदान विच केड़ी आरजू हो सकदी है, अबू जी केड़ी आरजू हो सकती है। फरमाया पुत्रा मैनू दस कोई आरजू होवे, मैं मुश्किल कुशा दा पुत्र हाँ, जेड़ी पूरी कर दी जाएगी, जेड़ी आखेगा तेरी पूरी कर दी जाएगी, जेड़ी भी अज आखेगा वो तेरी पूरी कर दी जाएगी। अर्ज की अबू जी आरजू ते है वे, जे पूरी कर दो। फरमाया दसो बच्चा की आरजू आ। अर्ज की अबू जी मैनू बाजी सूरा दी जुदाई खाई जाती जे, मेरी बाजी उड़ीक दी होवेगी, इंतजार कर दी होवेगी। फरमाया मेरे इमाम ने लाओ मेरे बच्चा तेरी ये भी आरज़ू पूरी कर देना। लै मेरा लाल इन उंगलां उठा के फरमाया लै मेरा लाल जरा वेख उंगलां दे दरम्यान विचों वेख। जिसले उंगलां दे दरम्यान नजर कीती तमाम पर्दे उठ गए। वेख्या मदीने विच सूरा रोंदी होई नजर आई है और कह रही है सब परदेसी वतनी आए वे तू भी अकबर मोड़ मुहारा। सईदा आवाज़ा दे रही है मदीना पाक में जनाबे सईदा सूरा रो रही ने। और दोस्ता उस तो बाद इमाम अली अकबर दा रूह प्रवास हो गया, इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन। इमाम आली मुकाम ने लाशा उठा के जिसले खैमे के अंदर लैन दे तमाम खैमे वाले प्यार करते नहीं पे। सईदा ज़ैनब जनाबे शहरबानू जनाबे सईदा सकीना इमाम ज़ैनुल आबिदीन कुल खैमे वाले प्यार करते नहीं पे। अचानक एक खैमे विचों एक नन्हे जे बच्चे दे रोण की आवाज़ आ गई है। एक नन्हे जे बच्चे दे रोण दी आवाज आ गई। शाला कोई परदेसी न थीवे, जिसले नन्हे जे शहजादा रोया है, नन्हे जे शहजादे की चीख निकली। जनाबे सईदा ज़ैनब उठ के खैमे वाल दौड़ियां ने, खैमे वाल दौड़ियां जाके वेख्या कि नन्ना जेड़ा तड़प रहा वे जिन्हां दा नाम नामी इसमें ग्रामी जनाबे अली असगर है, ना अब्दुल्ला अल मारूफ अली असगर 6 महीने की उम्र शरीफ है, जमीन ते तड़प रहे ने और दोस्ता चीख रहे नहीं। कदी आवाज निकलदा है गला खुश्क है, कदी नहीं निकलदा। जनाबे शहरबानू ने अपने बच्चे नू उठा के छाती ना ला लिया है। फरमाया बेटा बेटा मैं मजबूर हाँ, तेरी माँ कुछ नहीं कर सकती। पुत्रा मावां नू पुत्रा नाल बड़ा प्यार हुंदा है। शहजादिया मेरे बस की बात नहीं रही, एक ते मैनू अली दियां घर पर्देदारां दा बाहर नहीं निकल सकती। शहजादिया ते कर मजबूर हाँ, अज मैं तेनू पानी नहीं दे सकती, अज मैं मजबूर हाँ। मेरा लाल इमस शहरबानू ने अपनी ज़बान निकाली, अपने नन्हे शहजादे दे मुंह में डाल दी। नन्हे शहजादे दी मुंह में डाली, नन्हे ने चूसी और दोस्ता कुछ देर सुकून हुई। मगर की सुकून हुंदा, शहजादा फिर तड़पिया। शहरबानू अपने पुत्र नू लैके अपने आका दी बारगाह विच खड़ी हो गई ने। अर्ज कीती शहजादिया इन्नी देर दी तेरी ज़ौजियत विच आईयां, कोई मुतालबा जिवें औरतां कहदियां ने मैनू यह चीज़ चाहिदी है, मेरा यह मुतालबा पूरा करो। शौहर नू कहदियां ने मेरा यह मुतालबा पूरा करो। शहजादिया मैं अज तक कोई मुतालबा नहीं, तेरी खादमा बन के रही हाँ। शहजादिया मां अज मजबूर हो गई, अज मेरे मुतालबे नू मुस्तरद ना करी। शहजादे की चीख निकली,
جناب سیدہ زینب اٹھ کے خیمے ول دوڑیاں نے، خیمے ول دوڑیاں، جا کے ویکھیا کہ ننا جڑا تڑپڑے آوے جنہ دا نام نامی اسم گرامی جناب علی اصغر ہے، نام عبداللہ المعروف علی اصغر، 6 مہینے دی عمر شریف ہے، زمین تے تڑپ رہے نے اور دوستا چیخ رہے نہیں، کدی آواز نکل ہے گلا خشک ہے کدی نہیں نکلدا۔ جناب شہر بانو نے اپنے بچے نو اٹھا کے چھاتی نہ لا لیا ہے، فرمایا بیٹا بیٹا میں مجبور ہاں، تیری ماں کچھ نہیں کر سکتی، پترا ماواں نو پترا نال بڑا پیار ہوندا ہے، شہزادیا میرے بس دی بات نہیں رہی، ایک تے مینوں علی دیاں گھر پردے داراں دا باہر نہیں نکل سکتی، شہزادیا تے کر مجبور ہاں، اج میں تینوں پانی نہیں دے سکتی، اج میں مجبور ہاں۔ میرا لال بس شہر بانو نے اپنی زبان نکالی، اپنے ننے شہزادے دے منہ وچ ڈال دیتی، ننے شہزادے دی منہ وچ ڈالی، ننے نے چوسی اور دوستا کچھ دیر سکون ہوئی، مگر کی سکون ہوندا، شہزادہ پھر تڑپیا، شہر بانو اپنے پتر نو لے کے اپنے آقا دی بارگاہ وچ کھڑی ہو گئی نے، عرض کیتی شہزادیا اینی دیر دی تیری زوجیت وچ آئیاں، کوئی مطالبہ جویں عورتاں کہندیاں نے مینوں اے چیز چاہیے ہے، میرا اے مطالبہ پورا کرو، شوہر نو کہندیاں نے میرا اے مطالبہ پورا کرو، شہزادیا میں اج تک کوئی مطالبہ نہیں، تیری خادمہ بن کے رہی ہوں، شہزادیا ماں اج مجبور ہو گئی ہوں، اج میرے مطالبے نو مسترد نہ کری، میرے مطالبے نو رد نہ کری، اج تک کوئی مطالبہ نہیں کیتا، اج جڑا مطالبہ کرن لگی ہوں یہ مطالبہ معمولی نہیں ہوں، اج میرے بس تو باہر بات ہو گئی ہے، آخر میں ماں کوئی ماں اپنے بچیاں نال بچیاں دا دکھ نہیں ویکھ سکتی، وہ چڑی تے کاں بھی اگر ہون تے بچیاں نو کوئی چھیڑے تے شور مچ میں ماں نہیں۔ جاؤ کوفیاں واسطے، اگر تسی نہیں بھی جانا میرے واسطے چلے جاؤ، جا کے انہوں کہو اوے میرے نو عداوت میرے نال، مخالفت میرے نال، دشمنی میرے نال، بہارے تے میرے نال، آ میرا ننا جہا بیٹا ہے اینو ایک قطرہ پانی دے دیو، ایک چلو پانی دے دیو، میرا بیٹا پانی پی لے گا، میرے آقا میرے بیٹے نو حیاتی مل جائے گی، زندگی مل جائے گی، میرا بیٹا جڑا ہے انہوں زندگی مل جائے گی، اس واسطے جاؤ ابو پیارے آقا انہاں نو چھوڑ دیو، کسے اولاد والے نو میرے حق میرے بیٹے تے ترس آ جائے گا، کسے بچیاں والے نو میرے بچے تے ترس آ جائے گا، اور میں وعدہ کرن نال کہہ دیو ایدی ماں بھی تے میں بھی دعا کران گے جڑا اج میرے بچے تے رحم کرے گا قیامت والے دن اودے تے رحم کیتا جائے گا۔ ننا جا شہزادہ جدو ماں نے مجبور کیتا، باپ نے بیٹے نو اٹھا لیا، اٹھا کے دوستا خیمیاں چو باہر نکلے نے، خیمیاں تو باہر نکلے، جناب شہر بانو عرض کر دیا نے میرے آقا ذرا اینو لپیٹ لو، اینو ذرا لپیٹ لو، میرے بچے نو گرمی نہ لگے۔ امام عالی مقام جو سلیمان شہزادے نو لپیٹ کے چلے نے، جا کے کوفیاں دے سامنے کھڑے ہو گئے، خیال کیتا کوفیاں قرآن لے کے حسین صلح واسطے آئے نہیں، امام نے فرمایا میں آندانا ایک ماں نے مجبور کر کے یہ اپنے اس بیٹے دے واسطے بھیج دیتا ہے، فرمایا میں تے تواڈے کول نہیں پر چلو اتمام حجت دے واسطے میں چلا جانا، آ گیا ماں، میں نو نہیں تے نہ صحیح اور کسے نہ دے دو، میرا 6 مہینے دا بچہ ہے، اینو ایک گھٹ پانی دے دیو، جیڑا میرے بیٹے نو پانی دے گا اونوں بھی قیامت والے دن حوض کوثر پلا دیتا جائے گا، میرے لال نو پانی دے دیو، او میرے شہزادے نو پانی دے دیو، او 6 مہینے دا وے، او تواڈے بھی بچے نہیں، کوئی اپنے بچیاں ول ویکھو، میرے اس بچے نال بھی پیار کرو، اینو پانی دے دیو۔ سناٹا چھا گیا وے، خاموشی چھا گئی ہے، ایک آواز بلند ہویا حسین دا اے بھی پتر جانا نہ پائے، تیراں دے میل لے پے نے، وہ تیران دے میل لے پے نے، وہ نیزیاں دیاں نیاں سیدھیاں ہو گئیاں، میرے امام عالی مقام نے جدو آواز سنیا اپنے پتر نو لپیٹن دی کوشش کیتی ہے، مگر ایک ظالم نے تیر دا نشانہ تکیا ہے، جاؤ حرم لاؤ تیرا ہاتھ شل ہو جاندے، خناسا یہو جہا نشانہ تکیا، میرا ننا جہا شہزادہ ابو دی گود وچ آرام کردا پیا، نشانہ ماریا، ننے دے حلق وچ تیر لگا، اور ننا شہزادہ حلق تھی پار ہو گیا، تیر ریشم نالوں زیادہ نازک گلاوے،
ریشم نالوں زیادہ نازک گلا وے، تیر گلے تو پار ہو گیا وے۔ امام دی گود دے اندر بیٹا تڑپیا، نہیں بیٹا ہی نہیں تڑپیا، زمین نو زلزلہ آ گیا، آسمان نو حرکت آ گئی، حور و غلمان فرشتیاں دیا چیخاں نکل گئیاں، امام دا دل بھی لرز گیا۔ نبی پاک دے گنبد نو حرکت ہو گئی ہے، سیدۃ النساء دی قبر مبارک جڑی ہے وہ بھی حرکت وچ آ گئی ہے۔ اور 6 مہینے دے مظلوم نو جدوں تیر وجا، بیٹے باپ نے بیٹے نو دبایا، مگر تیر کاری لگ چکیا سی، ویکھیا کپڑے خون نال لت پت نے۔ امام نے خیمیاں ول منہ کر کے فرمایا، جاؤ اے ظالما ہرملا بے ایمانا، کیا ماریا تیر صغیر تائیں، او کیا ماریا تیر صغیر تائیں، کیا ماریا تیر صغیر تائیں، او کیا ماریا تیر صغیر تائیں، روندے خیمیاں ول حسین مڑ پے، اور روندے خیمیاں ول حسین مڑ پے، نالے حلقتی کھچ دے تیر تائیں۔ میرے امام عالی مقام اپنے ننے جے بچے نو لے کے خیمیاں ول ٹرے نے، رستے وچ شہزادے دی نظر بدل گئی، وہ منکا ڈل گیا۔ میرے امام نے فرمایا، او میرا بیٹا ذرا ٹھہر جاؤ، اپنی امی تک تے پہنچ لو، میرا بیٹا ٹھہر جاؤ، اپنی امی تک پہنچ لو، میں تیری امی نو کی جواب دیواں گا۔ امانت واپس جا لوے، شہزادیاں ٹھہر جئی، شہزادیاں رک جئی، مگر وقت آئی نے، وہ وقت آئی نے، ننے نے ویکھیا امام نے میرا بیٹا جا رہا وے، چند گھڑیاں دا مہمان ہے۔ میرے امام نے فرمایا، او میرا ننا جے جانا ہی ہے ذرا آخری بار او توتلی زبان نال ذرا ابو کہہ کے بلا تے صحیح، ذرا ابو کہہ کے بلاتے سہی، میرا لال ایک واری ابو کہہ کے بلاتے سہی، جے بلا نہیں سکتا ننیا ذرا نظر نال نظر ملا کے مسکرا کے وکھا دے، ایک واری میرے پتر میرا بیٹا ذرا مسکرا کے وکھا دے۔ میرا بیٹا بڑے شہید ہوئے نے، پر میرے ننیا میری تیری شہادت میرا امام جسلے ننا جا لاشا لے کے وہ پتر نے نظر نظر سلام عرض کیتا ہے، میرے امام نے آخری ویلا ہے، امام نے اپنے ہونٹ پتر دی پیشانی تے ٹکائے، پتر نے باپ دے چہرے تے نظر نظر سلام عرض کیتا، عرض کیتی ابو جی سلام قبول کریا جے، میں جا رہا، میری امی نو سلام دے دیا جے، میری باجی نو سلام دے دیا جے، میری باجی نو میری باجی نو سلام دے دیا جے۔ حیدر کرار دا لال اپنے ننا جا لاشا لے کے خیمے وچ داخل ہوئے، شہربانوں دا خیال ہے پتر نو پانی مل گیا ہوئے گا، پتر نو پانی مل گیا ہوئے گا۔ عرض کیتی آقا حسین، فرمایا شہربانو آقا میرے بیٹے نو پانی مل گیا وے، فرمایا نی شہربانو تیرا پتر حوض کوثر پین گیا ہویا ہے، لے لے لاشا، ننا جا 6 مہینے دا لاشا جدو شہربانو دی گود وچ گیا، شہربانو دیاں چیخاں نکل گئیاں، چھاتی نال لاشا لا کے آندی وے میں قربان وے میریا شہزادیا، تو کیوں آئے جس ماں دی گود خالی ہو جائے، کی زندگی اس ماں دی جدی گود خالی ہو جائے، بول میرا ننا، پیار کر رہی نے، شہربانو بھی اپنے بچے نال پیار کر رہی نے، شہزادے نال پیار کر دیا نے، اور جسے چھاتی نال لا رہی نے، کدی زمین تے لٹا دیا نے، کدی چھاتی نال لا دیا نے، اور چھاتی نال لا دیا نے۔ جناب سیدہ سکینہ آ گئیاں، جناب سیدہ سکینہ آ گئیاں، آ کیا دینے امی جی ذرا ننا جا ویر مینو دے دیو، ننا جا ویر مینو دے دیو۔ فرمایا
بیٹا کی کرو گی؟ ننا جا لاشا لے کے کدی سکینہ خیمیاں وچ انج جاندیاں نے، کدی انج جاندیاں نے، کدی ادھر جاندیاں نے، کدی ادھر جاندیاں نے۔ جناب سیدہ نے فرمایا میری بیٹی، میری پیاری بھتیجی کیوں ایسا کر رہی ہو؟ ننا ویر تے جدا ہو گیا وے۔ عرض کیتی ابو جی جدوں مدینے جاواں گی ساریاں کڑیاں اپنے ویر لا کے پھرن گیاں، میرا کوئی ویر نہ ہوے گا، میں اپنی ریجاں پوریاں کر رہی ہاں، ویر نو لوریاں دے رہی ہاں، تے جدوں مدینے جاواں گی کڑیاں مینوں ویکھ کے دوڑ جان گیاں، کیوں آکھن گیاں اے دے تے بھرا کوئی نہیں، اے بھراواں موئی جے، اینوں نیڑے نہ کھلارو۔ دیگر ویلے او جد کڑیاں اپو اپنے ویر کھڈاون تے سمجھ پراواں موئی مینوں میں تو اپنے ویر لکاواں۔ ابو جی میرے ویر میرے کو جدا ہون گے، میں آخری بار پیار کر رہی ہوں، ذرا مختصر کرنا۔ میرے امام عالی مقام نے ننا جا لاشا اٹھایا، ننا جا لاشا ذرا سارا دن کاروبار کرن تو بعد اپنے بچیاں نو چھاتی تے لٹا کے پیار کرنے والیا، اج میرے امام وال بھی ویکھ جڑا ہاتھاں وچ پتر سبا کرا رہا ہے۔ امام عالی مقام ننا جا لاشا لے کے بیٹھے نے، ادھر ویکھیا کہ مدینہ پاک والوں دھوڑ اڈدی نظر آئی ہے۔ ڈاچی والا خط لے کے آیا، میرے امام نے فرمایا ڈاچی والے واپس چلا جا، سارا حالات سکین سغرا نو عرض کر دیں۔ امام نے تیاری کی تھی، اور جسلے شمشیر حیدری ہاتھ چ پھڑ کے پھر گئے نے خیمے وال سب نو ملن واسطے۔ فرمایا زینب آؤ ویر نو ویکھ لو، آخری بار ذرا ویر نو ویکھ لو، اج بہن کولوں ویر جدا ہون وچ چند گھڑیاں باقی نے۔ جناب سیدہ ویکھ دیاں نے پیاں، ٹک ٹکی لگا کے ویکھ رہی نے اپنے ویر دے چہرے ول، پھر پیار کر رہی نے امام عالی مقام نال، پیشانی نبوسا دے رہی نے، آندے ویر بڑا پیارا ہے پر تیرے نالوں ود کے پیارا مینوں نانے دا دین ہے، جا میرے ویرا ذبح ہو جا، قربان ہو جا، جا نثار ہو جا، نانا راضی ہو جان گے، امی راضی ہو جان گے، ابو راضی ہو جان گے، جاؤ میرا ویر۔ سیدہ نے پیار کیتا ہے، فرمایا جسلے ادھروں ہٹ کے امشیر والوں پھر شہر بانو دے خیمے چ آئے نے، شہر بانو دے خیمے چ آ کے فرمایا شہر بانو دی گردن جھکی ہوئی ہے اور ریت دے ٹلے نو پھول رہی نے۔ فرمایا نہیں شہر بانو، عرض کی تھی دست بستہ کھڑیاں ہو گئیاں۔ فرمایا شہر بانو انی گم کیوں گئی ہیں؟ حالی نہ رو، تیرے رون دا پیرٹ بڑا لمبا ہے، پترا نو یاد کر دی رویں گی، اس واسطے خاموش رہے، صبر کر۔ فرمایا سغرا، فرمایا شہر بانو، عرض کی تھی میرے آقا حسین حکم ہوے، فرمایا اٹھ رج کے ویکھ لے حسین نو، پھر حسین تینوں نظر نہیں آئے گا، قیامت تک اڈیک دی رہیں گی حسین نو، نہیں ایویں انتظار کر دی رہیں گی، کبھی حسین تیرے گھر دا دروازہ نہیں لنگے گا، پھر اڈیکیں گی۔ آ ویکھ لے شہر بانو دیاں چیخاں نکل گئیاں، آقا پہلے تے پترا نو روندی سا، ہائے اس بیوی دی کی زندگی جدا سہاگ لٹیا جائے، اس دلہن دی کی زندگی جدا سہاگ لٹیا جائے۔ امام دے قدم پھڑ لینے، سیدہ شہر بانو نے قدم پکڑے نے اور قدماں نو بوسے دے رہی نے۔ فرمایا شہر بانو ہن جلدی کر، ادھر دشمن تک کھڑے انتظار کر دینی، وقت قریب آ گیا وے، اجازت دے دے۔ سیدہ نے عرض ہاتھ جوڑ کے اور شہر بانو نے عرض کیتا میرے آقا بیویاں کئی وری نافرمانی گستاخیاں کر جاندیاں نے، میں جے کوئی کیتی ہوے شہنشاہ مینوں معاف کر دیں، مینوں بولیا چولیا معاف کر دئی، شہزادیا معاف کر دیں، جے کوئی جرم ہو گیا ہوئے، کوئی نافرمانی ہو گئے، ادب وچ فرق آیا ہوئے تے معاف کر دیں شہزادیا، میں تیری خادمہ سا۔ فرمایا امام نے تینوں ایک باری معافی نہیں لکھ وار معافی، بار بار معافی، شہر بانو تیرا مشکور ہاں، تو زندگی دی کمائی لٹا دیتی ہے۔ امام عالی مقام پھر ادھروں ہٹ کے تے آخری بار اپنے امام زین العابدین بیٹے نال پیار کرنے گئے نے، انہوں نے پیار کیتا، نصیحتاں دتیاں۔ فرمایا شہزادیا ذرا پردے داراں دی عظمت دا خیال رکھی، شہزادیا تیرے نال حسین دی بہن ہوے گی، تیرے نال علی دی دھی ہوے گی، تیرے نال حسین دی دھی ہوے گی، تیرے نال تیری امی ہوے گی، ذرا سارے دا خیال رکھی، سارے دا ذرا خیال رکھی۔ امام عالی مقام نے فرمایا پترا میرا امتحان ختم ہونے والا ہے، تیرا شروع ہونے والا ہے۔ پیچھے ہٹے جناب سیدہ سکینہ نے عرض کی تھی ابو جی میں بھی، امام نے اٹھا کے بچی نو چھاتی نہ لایا، جسلے چھاتی نہ لایا جناب سکینہ عرض کر دیا نہیں
ابو جان فرمایا میری بیٹی کی گل ہے؟ ابو جی جے آکھو تے ایک مسئلہ پوچھ لواں، ابو جی جے آکھو تے ایک مسئلہ پوچھ لواں۔ فرمایا دس میری سکینہ کی مسئلہ ہے؟ عرض کیتا ابو جی لوگ یتیم کنوں آندے نے؟ ابو جی لوگ یتیم کنوں آندے نے؟ ابو جی مینوں دسو لوگ یتیم کنوں آندے نے؟ میرے امام عالی مقام نے فرمایا میری بیٹی یتیم پوچھنی ہے پئی کی آنی ہے یتیم کنوں آندے نے؟ ابو جی ہاں یتیم کنوں آندے نے؟ میرے امام نے فرمایا میری بچڑی تھوڑی دیر تو بعد تو یتیم ہون والی ہے۔ میری بچڑی تھوڑی دیر تو بعد تو یتیم ہون والی ہے۔ میرا لال لوگ تینوں یتیم آکھن گے، میری بیٹی لوگ تینوں یتیم آکھن گے، نہیں تو ڈیکیں گی ابو نو۔ او امام عالی مقام نے بچی نو دلاسا دیتا۔ میری سیدہ اپنے ابو نال پیار کر کے امام سواری تے سوار ہویا ہے۔ امام سواری تے سوار ہویا، جس لئے سواری تے سوار ہون لگا ہے وہ دوستا سوار ہون لگیا ایک خیال نے تڑپا دیتا۔ خیال آیا جدوں معراج نبی نو ہویا جبریل براق تھمایا، اج کوئی نہ رہ گیا چڑھاون والا، جدوں وار حسین دا آیا تے سن آواز بی بی زینب نے اوے برقع منہ تے پایا تے آ کے کول کھلو بی بی کہندی لو چڑھ امڑی دیا جایا، آ میرے ویرا اج تینوں میں سوار کرونی آ۔ کی ہویا جے علی پاک نہیں، کی ہویا جے نبی پاک نہیں، کی ہویا جبریل نہیں، اج میں تینوں سوار کرانی آ۔ امام عالی مقام سواری تے سوار ہوئے نے، خیمے دی اوٹ وچ سیدہ ویکھ رہی نہیں۔ او بابا کیا تو بڑا طویل ہے، امام دشمنوں دے ڈھیر لگا دیتے نے لاشاں دے، آخر ظالم نے تیر مار دینے پہ امام عالی مقام دے شہزادے جڑے نے وہ ویکھ رہے ہیں، امام زین العابدین ویکھ رہے نے، سیدہ ویکھ رہی نے، شہر بانو ویکھ رہی نے۔ امام عالی مقام چکرا کے سواری تو زمین تے تشریف لے آئے نے، گرے ادھر سیدہ ویکھ رہی نے، نی سکینہ تیرا ابو گر گیا نہیں، سکینہ تیرا ابو گر گیا نہیں۔ امام زمین تے تشریف لائے، ایک ظالم چھاتی تے چڑھیا، فرمایا ہٹ ذرا نانے دی دتی ہوئی اذان دی لاج رکھ لین دے۔ او جدوں اللہ اذان دی لاج رکھ لین دے او وضو تے ہے ہی سی، سجدے وچ چلے گئے، ظلم دا خنجر چلیا، امام شہید ہو گئے۔ ان للہ و انا الیہ راجعون، امام شہید ہو گئے۔ ادھر فتح دے نگارے وجن لگ پے نے، فتح دیاں توتیاں وج گئیاں نے، فتح دے ٹول کھڑ گئے نے، لڈیاں تمالاں تے پنگڑے مارن تو بعد کی ہویا؟ آندے نے چلو حسین دے خیمے لٹ لئیے، امام دے خیمیاں نو لٹیے، لشکریاں دا رخ ہو گیا خیمیاں پاکاں وال، سادات دے خیمیاں وال ہو گیا وے۔ جناب سیدہ زینب فرماؤندیاں نے میرا زین العابدین شیر عرض کیتی پھپھو امی حکم آوے، فرمایا خیمیاں دے اگے کھڑا ہو جا، وے انہاں نو کہہ دے حیا کرو کوفیو، وے علی دیاں تیاں آرام کر دیاں نے پئیاں، بے علی دیاں تیاں سمجھو ظالمو حیا کرو۔ اے کون نے جنہ دے خیمے نو اگاں لان لگیا؟ وے جا جا کے کہہ دے وے فاطمہ دیاں تیاں بیٹھیاں نے، وے علی دیاں تیاں بیٹھیاں نے، اے او بیٹھیاں نے جنہ نو حیا دا مارا سورج بھی نہیں چڑھدا، اے قریب نہ آیا جے مگر دنیا دے کتے۔ الہی تیریاں بجلیاں کتھے سو گئیاں؟ امام شہید ہو گیا ہے، کوئی بات نہیں، جام شہادت نوش کیتا، پر تیری تقدیر اگے کسے دی مجال نہیں بولن دی۔ اے میرا خام خیال ہے تو جو کرنے بہتر کرنے، پر الہی کیوں نہ زمین تنس گئی زمین دے وچوں جدو آلے تار دیاں خیمیاں نو اگاں لگیاں نے۔ میرے امام عالی مقام دے خیمیاں نو اگ شہزادیاں پردے داراں دوسرے خیمے چ با پردہ، پھر دوجے تو تیجے وچ با پردہ، پھر تیجے تو چوتھے وچ با پردہ۔
سب شہید ہو گئے نے، لاشیں پے ہوئے نے، سادات مجبور نے، لاشیں پے ہوئے نے، سادات دے خیمے چو شولے نکل رہے نے۔ بس ایک روایت ہی عرض کر دیاں گا، ایک چھوٹی جی بچی جلدے ہوئے خیمے چو نکلی، راوی کہندا ہے میں قریب تو لنگدا پوچھیا ہے کون ہے، پتہ لگا ہے میرے امام دی بیٹی سکینہ ہے۔ سیدہ سکینہ ہے، جناب سیدہ سکینہ نال دہائی دے رہی نے، ابو جی ابو جی ابو جی سانو کدے سہارے چھوڑ کے گئے ہو، ویکھو کوفی ساڈے نال کی کر دینے پے، بس رات اندھیری ہو گئی، میں کی دساں، نہ الفاظ نے نہ جھورت نہ کہ دو سما دے میں ترجمہ نہیں کر سکنا وا، ظلم دی بس انتہا سی، ادھر صبر دی انتہا سی، ادھی رات دا ویلا ہے، کوفی خیمیاں وچ شراب دے نشے چ دھت پے ہوئے نے، ادھر آلے تہار دیاں چند بیبیاں چل کے اپنے شہیداں دیاں لاشاں نو اکٹھیاں کر دیاں نے پیاں، ویکھیا کہ ایک رات دا ویلا ہے، ڈاچی سوار سفر کردا ہویا لاشاں دے ول نظر آیا، فرماندیاں نے رک جا وے ڈاچی سوارا، اگے بیبیاں پاکاں وے اگے علی دے گھرانے والے اپنے شہیداں نال پیار کردے نے پے، اوتھے رک جا شتر سوارا، اگے نہ آویں وے اگے ہیں شہزادے ستے، سن آواز اسوار نے اگوں، او اے جواب سنایا تے دکھیاری دا میں نانا بچڑی، تے دکھیاری دا میں نانا بچڑی، تیرا پارا ویکھنے آیا، میں بیٹی آیا وا، میں ویکھا میری بیٹی اپنے کیویں برا دی لاش نال پیار کر دیے پئی، کیویں پارا دے رہی ہے، امام عالی مقام، امام عالی مقام، بس بھائی پھر امام عالی مقام دی ہمشیر صبح ہوئیاں نے، امام زین العابدین اذان دیتی، اذان دے کے بس سید گرفتار ہو گیا، سید گرفتار ہو گیا، یہ رات کل کوفی اپنے گھراں وچ خوشیاں کرتے سن پہ، میرے زین العابدین نو بھیڑیاں لگی ہوئی، حضرات گرامی سادات سادات نو بھیڑیاں ہیں، سیدہ تلاش کر رہی نے، امام عالی مقام بہرحال زندہ ہے نا امام، کون کہتا ہے امام، ہاں ہاں زندہ ہے امام، زندہ ہے میرا امام، کیا ہوا تھا میرا امام زندہ، ہاں ہاں زندہ تھا، امام عالی مقام سیدہ زینب، امام عالی مقام، بس دنیا والوں زندہ ہے امام، ہاں زندہ ہے امام، امام زندہ ہے، مر گیا آخر ناس میرا امام، میرا امام،
میرے عظیم بھائی مجاہد اہل سنت، میرے بہت پیارے دوست، میرے سوچ نہیں سکتے کنی محبت والے دوست، عزت ماب حضرت علامہ مولانا قاری محمد جہانگیر رضوی صاحب، بانی مکتبہ فیضان محدث اعظم پاکستان ضلع فیصل آباد، اور انہوں دی ساری ٹیم، جناب قاری نور جمال صاحب، سارے حضرات اسی اپنی مسجد تشریف آوری تو خوش آمدید کہنے ہیں۔ اللہ تعالیٰ اس مکتبے کو دن دگنی رات چوگنی ترقی عطا فرمائے۔ مکتبہ فیضان محدث اعظم کیسر سینٹر والے قاری جہانگیر صاحب رضوی، انہاں کول سیڈیاں بھی موجود نے، آڈیو ویڈیو موجود نے، علماء دیاں ناچیز دیاں بھی، اپنے گھراں چلایا کرو، خریدیا کرو، گانے ناچ تو بچو، فحاشی تو بچو، ریانی تو بچو، ذکر مصطفیٰ دیاں گھر گھر کیسر لگا کے اپنی ایمان نو حلاوت